Cina. Us bimare roji tem ki kum tem chwele ronasi roja kharopas gigi. Sebel azon nawani sa makhom azon manza kum tem bimare rogla. Makhom rojamot na 3 minuta makhya bimare chorbondi rogla la da roja idi kharopas wala lola la. Yo brit tem rogla no aya bimare na bad danur khurak kawaishi kanishi ko bilkul khurak kawaishi hi cha masala nishtade yo dison chara vriti pokashwala roji vritade la simulas baji bimarena pokashwala wasali wakralu agana bachu ki dida roza se ana de shivi lihaza khurak tikak kawaishi daiwa masala zanana wa hawali sa dir swal cha yo bala masala cha hakigi agadat da zanana kum Stambu ki lenzuna chai kala waki tos beli diri masalan shna lenzuna bina wiki blue color green color yo gray color yo lura chai color wala lenzuna di aga chai yo addition chara da bangri mangi chai yo surmal gavi yo iwa zanana di aga makeup kai yo nukuna ughda prigadi nukuran gurbon diya kai daga tola shuna kasa Idi tolo yu hukum yu de Tanun izda ku yu kanun aga ma'yor Khaji da par har yu aga shayt aga zinat ki shumarigi Zinat da para aga daga istimlawi Aga jayiz de khun mahram ne patawala wajib de Lihaza ka yu akhaja de hagi surma wali de turi wali di Mahram ne patawala wajib ade na mahram khuni ki ursara liwar yade na mahrami waq ke yade agne ya patawala bya zaruri shwa chuki to zina ta parawali ki aja na turi desi di kar masalan ilaj ta parawali di do bila khabar ade anti shon sara nukunu ni da rang wale de auzu ghusl kho bila masala de ga khone ki rang ka pokh rang kho na mahram me patawala wajib ade sahi sho anti shon sara bangli da bangli ko zina para chahi sanana Na mahram ne patawala wajib ade lihaza har yu aga shay chahto jana libas de jana shay de guti de zinat para de chawli de us da masalan mo akik chawle de mustahab de sawab de firoza de firozi pa mutalik riwayat de to khuda ich jaz sharmi ko mahab kas na chahe los ki firozawi dawa ki se dawa kabula na ko yo ndi shon saro dali duri najaf de chidi dastar gi gawala de sidala ka maula makhtastar gi gawi da hadith ki de Barhol daga shay mustahab niyat sarana zinat niyat saraka cho chawli de zananao ki na mahram ne patawala wajib ade sahi sho Yusuf Mustafa Muhammad wa Muhammad Allahumma salli ala Muhammad wa ali Muhammad Khob iba bala masala da cha za Gordi ki safar kom karai gordi ki tsom masalan aga dasi gordi de tsaga dirawar de gani de lagai sandari de lagai gordi ki dasi gordi ki mota safar tsangi de kasa awal khoda ka was para sigi khabara de para sigi khoba ka ota amir bil maru pa ka kha khabara de ota aurora bank ka gan ojan ada se pizza te dirono di magal ta ta gordi roi chuku cha ta tum sama cha ito hayo na sati lihaza داشه گوڑی کی تلالا چاغه کی گانی دی سندری دی ورکی اغه کی کته مجبور یی تو تاګ دے نو تو ورکی تلایشی بس حکومت سندری دی اغه تته ویګ ما چاوا ته گناہ کی مبتلا نکی کی دخشی سارا اغه گناہگار شول تو ورکی سفر کوای شی اندی شون سارا موبایل کی ټونز دا موبایل مثلا تو تا کال رچی کنه د کومه واس کی ټونز جانو گانو ویر کړی دی اردو گانی ویر کړی دی یو د سی موسیقي ویر کړی دی چاګه د له لعب والا طرز باندې دی دا جایز نه دی سیستم یو فتوا په تابع کې نور فقها یا دا سی ټونز لګواله هم موبایل ته جایز نه دی موسیقي الات یو غنا دا دوا قسم ته شونې دي که څه ته وي ګوچو دی وا اهمه مساله دی یو موسیقي دی یو غنا دی غنا هغه د څنګه لحن سره تعلق لري هغه حلق سره تعلق لري د اواز د طریقې سره کوي توایې ار توایې غوړي کی صحیح شو چې هغه د الله لعیب د ګناه محفل سره مناسبات خوري یو د سی اواز کوي دغه ویل شي غنا
موسیقی خلی سره د موسیقی د آلات سره دی دغه رباب شوالو دغه ډول شوالو دغه بجاج والا دا وغیر وغیر د پخبغی کو شوال د ټول شونه د چي دی دا موسیقی آلات دی موسیقی کیا سوچ وکا کچری ایتو دغه ټنګ ټنګ هغه تارس په مطابق دی هغه د غانی تارس دی دا جایز نه دی چاہے چشی کے استعمالی بیا جایز نہ دے حتی قرآن تلاوات کی استعمالی بیا جایز نہ دے اندیشان سر غینا غینا کا چیرے ایتو تاکہ تارز تارز ایگانو ایتو گناہ ایتو لہ لعب محفل پا مطابق دے مغت سر مناسبات خوری مغت تارز باندی دے بیا جایز نہ دے مسالی تا مسوچ دے برورا لہوسا جنا نوہی تو سی کسو نیوی نیوی نوہی در وسی جنا چاہت گانو تارس بوندی دی لہوسا دو جائیسی ندی صحیح شو یو صلو توستے محمد و محمد اللہ مسلی آلہ محمد و آلی محمد و جیت فرج صحیح رہ خوب ایوا بلا مسئلہ توجہ مت کوئی خیر دے رہا تو شکونو سی دو خود واوروی کنا ایوا بلا مسئلہ تا اہم مسئلہ دے اغا یو شای لیاری کی پروت دے پیسی دی لیاری کی پرتی دی چون اور کی دی ای دی چو حکم دے کسا موسی رات باشی نے دی خو یو دا شے دے تا اغا ورک نہ دے پوتی شے دے پویر شے دے مثلا دا پوس دا وجود کئی خالق دا جو کی گڑے او بسلا کی خلالا وزیو کو ارنو تو جمعات دا ورک نہ دے داونه په ویر شي دي دوت نه شي خسته دوت یو څه ادارې ته که قانون وی ادارا وی یو څه آلته که بیا ادارا نه بیا بی دی اعلان کوي صحیح شو یو باغ مومن طرف نه صدقه کوي ا دې مسله بین ده هغه شای ته زلیاری کی تللو ز قبرستان ته روان یم ز سټوډنټ ګراوند ته روان یم ز بازار کې د سې ځای کې څنګه عام ځای دی چې خاص نه دی مدرسې کې څو نه څه پوتې دی پاتره چې راته لا باو سیګ نه دوی نه پوتې سی خاص ځای نه دی اومی او جوی که یو شای پروت ده ای دی چه حکم ده کسا اول اول چکل تو شایر وقت تو چه اگه گره ده اگه پتوا ده اگه پیسی دی ایوریتینگ اگه نیت دا وقت سا علامات ور نشتا که علامات نشتا جانا وقتی شنختی ور سراوی ایمو شنختی ده علامات ده در علامات سر در شنختی سر ده ملیک ده رسیدائی شی شنختی ده ور سر موبایل ده موبایل کی تو یه بندوا ما بیٹھای اونا ماو بس اگه موبایل ده خوما خوش علای تلیفون کهی دا مالک در رسیدگی بیا دوتا خستلا جایزا نه ده آقا اوس علامات ور سره نشتا اوس به مودا که شده احمد مسئله ده خو که پیسی دی علامات نشتا چرا پیسی وی تیار وقت تی استعمال وایشی لحاظ تراوانی بازار که دیری سر تراوانی و دلی ده 5000 روپیه پرتی دی چا علامات یا نشتا شنختی یا نشتا پا تنه لگی که چو دی اروای خا جیب تیگه استعمال وایشی هیچ فرق نکه ای مسئلہ کوم دا کوم ورک شاید ورک شکی بتا دا کسی کچری علامات ورنی نشتا علامات وی اگر خبر خاطر شو کنه اگر بیا مالک تر سای علامات ورنی نشتا ته بدا کسی کدا پیسې دی 5000 دی یو لاک دی شل لاک دی چور وی دی نبی دی استعمال وایش خو کا مالک بیا را هوا تو ته پاتا ولی کی دا چدای چوی بیا ته سی ماوری بیا بیر کای ها کا مالک را هوا تو بیا بیر کای بیا بتون نغلی کای صحیح شو دا دیوا کا پیسے نہ دی پیسے نہ دی شاید موبائل دے لیپ ٹاپ دے چے دے کہ مد بے کی اگوم ڈیرا وروں دی چنا مرگلی دی اگوی کی ٹیکسی کی موبائل کو چے دے کی دلتا بے ورور تار واسطے چوہ خدا استعمال جائز نہ دے جائز نہ دے دا شاید گناہ دے کا موبائل وی لیپ ٹاپ وی چے وی پوتی شو گنا یو کال پوری بھی اعلان کئی آوال یو کال پوری بھی آوال اعلان کئی صدا مالک تما کور اسی کی مثلا مسجد کی بھی انہوں وکی دا جوینا مطلب خانو بند اشتیارات لگا سنا دی ورک دے دا موبائل دی ورک دے دا لیپ ٹاپ دی ورک دے دا حیوان دی چون اتخل دی ورک دے دا بت اعلان مل گئی کہ یو کال کی معلوم مالک کی معلوم شو خو خبر دے کنا شو معلوم اغ مالک طرف نہ بیا دا صدقہ بکوی جو غریب دی ویر کا مالک طرف نہیں
صدقہ کا صحیح شو نہ پیسے دا شے ندی مود طویلا چ کس دخشی جو کی ورکی دی چ آلتا مالک مود طویلا چ مالک تر سیدا اس لیکو اس مسجد کی دالتا چون دی خو اعلان وکا او زو خانی کی دی ام وصال حوال دی کو مود طویلا اوم دیری کی ورکی دی دس لیارو کی ورکی دی س مالک پاتے نہ لگی گیتے استعمال وا اسی سی ستاری ہولی کلے دی بلا ہو روش بیا کوئی پختنا وو کوئی خبر نه خا خبر ده خو سیستانی هو مخ کی خور نه ده پکور پکور دی وخت کسه ایوا خبره ته مو تاسو جن مسائلو کی سیستانی هو واضح لیکل دی من هوجر وو کوئی ای لوقتی دا حکم ده چې یو شای کچری ود سی چې کی ورڅو چاغنی علامات نشتا سیستانی هو لیکلی چاغنی علامات نشتا مالک نه رسیدي یود دسی چې کی پویر نه ده کله وخت یو پویر مثلا متخانی کی شو د مت پاتره صدا کو کاسو نه ده محدود کاسو ده له هغه دی اعلان کای حرام کی د امام علی علیه السلام حرام کی لوی دی دی اروا ته ته پاتره صدا حرام ته کوم زهیرین راغلی دی اندهونه لوی دی له هغه دی اعلان کای یا به اداري تعویر کای یود دسی جوه مود ته ویلا کسا یود دسی جوه چې هغه کی اعلان نشی کوي اغا یو عمومی لیاره ده عام لیاره ده آلتا پرتی دی پیسی سیستانی ها گولی کلی دی تیره خستای شه استعمال آوائی شه سیستانی ها گولی کلی دی رای واقع خبر خو رد مظالم مجهول المالک ولوی حجی اغا شاید مثلا تو سر موسر کرزاد ایو مومین ایو مومین ایو کرزاد اغا مرش ولو پا کار ده مانی واجیب ده چسا اغا مومین تا کنش ورسا اغا ورسینو تا دا ورسا هم ورسین یا نیشتا مو ته پاتې چې را سل روپې خو مو باندې پلنکی ها دې نه غاښتو نه اولوستو کاډیا لوري چې پاتې نشته دا ردی مظالم دې دا په کور ځاګه طرف نه صدقه کوم خو ردی مظالم کې مو مجتهد یو هغه وکیل نه اجازه خلی هغه خپل سر صدقه نشي کوي خو ایوا بل اهمه مساله